علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، أشهد أن لا وأشهد أن محمدًا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، رب زدني علما رب زدني فهما رب زدني عملا۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما۔ ہر قسم دی حمد و ثنا
اللہ سبحانہ و تعالی دی ذات پاک واسطے خاص ہے، بے شمار لا تعداد انگنت بے حد و حساب درود و سلام امام کائنات، امام اعظم، رہبر اعظم، مرشد اعظم، سید ولد آدم، پاک بازاں دے امام، سدرۃ المنتہا دے مہمان، سیدنا و امامنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور والا واسطے واجب الاحترام بزرگوں، بھائیوں، دوستوں، پردے اندر تشریف فرما اسلامی روحانی ماؤں اور بہنوں، قرآن پاک دی جو آیا مبارکہ اس وقت میں تساں دوستاں دے سامنے تلاوت کیتی ہے، پارہ نمبر 19 ہے، سورت دا نام سورہ الفرقان ہے۔ اس مقام تے اللہ رب العزت نے اپنے ولی، اپنے دوست، اولیاء الرحمن، عباد الرحمن جڑے اللہ دے پیارے بندے نے، انہاں دی اللہ پاک نے ایک صفت اور ایک خوبی دا ذکر کیتا ہے۔ اللہ پاک فرماندے نے جڑے ساڈے بندے نے وہ ساڈے کولوں دعا کردے نے، ساڈے کولوں منگدے نے اور ساڈے کولوں سوال کردے نے تین چیزاں دا۔ ربنا ہب لنا، وہ کہندے نے ساڈے رب سانو عطا کر، من ازواجنا بیویاں، وذریاتنا اور انہاں بیویاں دے وچوں سانو اولاد عطا کر، قرۃ اعین، بیوی بھی ایسی ہوئے جو ساڑیاں اکھاں دی ٹھنڈک ہوئے، اور اولاد بھی ایسی ہوئے جڑیاں ساڑیاں اکھاں دی ٹھنڈک ہوئے۔ پہلے بیویاں دا ذکر ہے، پھر اولاد دا ذکر ہے، اور پھر اکھاں دی ٹھنڈک دا ذکر ہے۔ ایویں ہن پیچھے آؤ، اکھاں ٹھنڈیاں کدوں ہون گیاں؟ جدوں اولاد نیک ہوئے گی۔ اولاد نیک کدوں ہوئے گی؟ جدوں بیوی اچھی ہوئے گی، نیک ہوئے گی، صالحہ ہوئے گی اور تربیت یافتہ ہوئے گی۔ عورت اگر اچھی ہوئے، اگر گھر دے اندر بیوی خاندانی ہوئے، تربیت یافتہ، نیک، صالح، شریعت دی پابند عورت ہوئے، تو بندے دی زندگی جنت نما ہوندی، کیونکہ او دے وچوں ہی بندے دی نسل چلنی ہے، او دے وچوں ہی اولاد پیدا ہونی ہے، اور اولاد بندے دا تعارف ہوندا ہے معاشرے دے اندر۔ اگر بیوی دی اپنی تربیت اچھی ہوئے گی، اگوں تہاڈی اولاد دی تربیت اچھی کر دے گی۔ اگر تہاڈی اولاد دی تربیت اچھی ہو جائے گی تے تہاڈی زمانے اندر نیک نامی ہو جائے گا، تہاڈا تعارف اچھا ہو جائے گا، تہاڈا نام روشن ہو جائے گا۔ تو اس واسطے سب تو پہلے ضرورت اس بات دی ہے کہ اکھاں ٹھنڈیاں کرن لئی اولاد نیک ہونا ضروری ہے، تے اولاد نیک ہون لئی جڑا سب تو پہلا سٹیپ ہے وہ ہے نیک بیوی دی تلاش، کہ نیک بیوی دا، اچھی خاندانی عورت دا انتخاب کیتا جائے۔ نیک بیوی کتھوں ملے گی؟ فیس بک تو، گوگل تو، میسنجر تو، انٹرنیٹ تو، کتھوں ملے گی؟ نیک بیوی صالح عورت یا اللہ دے قرآن چو ملے گی، یا محمد عربی صلی اللہ علیہ وسلم دے فرمان چو ملے گی۔ مجلس دے اندر جڑے ایسے لوگ بیٹھے نے، ایسے نوجوان نے جنہاں دی حجے شادی نہیں ہوئی، انہاں نو چاہیے ہے کہ کسی خاندانی صالح عورت کا انتخاب کرن، یا جڑے شادی شدہ بیٹھے نے دوسری شادی کا ارادہ رکھتے ہیں، انہوں نے بھی چاہیے کہ کسی ایسی عورت کا انتخاب کریں جڑی خاندانی عورت ہوئے، نیک ہوئے، صالح ہوئے۔ جنہاں نو نیک بیوی مل گئی ہے، جنہاں نو اچھی خاندانی صالح عورت مل گئی ہے، انہوں نے اپنے اللہ دا شکر ادا کرنا چاہیے، کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا الدنیا کلھا متاع وخیر متاع الدنیا المرأة الصالحہ۔ آپ نے فرمایا دنیا ساری دی ساری ساز و سامان ہے، اور ایدہ بہترین سامان نیک عورت اور اچھی بیوی۔
جس وقت اسی رشتہ طے کر لگنے ہیں اسی بیس ہی غلط کر لینے اسی بنیاد ہی غلط رکھ لینے. مشکات المصابیح کتاب النکاح اندر روایت ہے امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ کوئی بھی بندہ جدوں کسی عورت نال نکاح کرتا ہے تو چار چیزاں ویکھدا ہے. چار چیزاں دی بنیاد تے چار چیزاں دی بیس تے عورت نال نکاح کیتا جاندا ہے. نمبر 1 لمالھا عورت دے مال دی وجہ کہ اے عورت پیسے والی ہے مالدار عورت ہے. اج کل ہر بندہ اپنے بیٹے دا رشتہ تلاش کردا ہے تے کہندا جی بہو او لے کے آنی ہے جڑی پڑھی لکھی ہوے تے نوکری کردی ہوے ٹیچر ہوئے یعنی او کمائے تے اسی بہ کے کھائیے. کیسی مردانگی. سب تو پہلے گل لمالھا فرمایا عورت نال نکاح کیتا جاندا ہے مال و دولت دی وجہ. نمبر 2 والی جمالھا فرمایا لوگ رشتہ کردے نے حسن دی بنیاد تے خوبصورتی دی بنیاد تے حسن و جمال دی بنیاد تے. اور تیسرے نمبر تے فرمایا والی حسبھا او دے خاندان دی بنیاد کہ اے دا باپ بڑا اونچا بندہ سی اے دا دادا بڑا چودھری سی پنڈ دے نمبردار نے وڈے بندے نے اونچے لوگ نے اس بنیاد تے رشتہ کیتا جاتا ہے. چوتھی اور آخری چیز فرمایا والی دینھا رشتہ کیتا جاندا ہے دیندار ویکھ کے کہ عورت اچھی ہے قرآن پاک پڑھی ہوئی ہے دیندار گھرانہ ہے صوم و صلاۃ دے پردے دے پابند لوگ ہیں. یہ چار چیزاں دی بنیاد تے رشتہ کیتا جاندا ہے. تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا انہاں چاراں چیزاں وچوں دین نو ترجیح دیا کرو دین نو اگے رکھیا کرو. کیوں؟ کیونکہ بندے کو مال ہمیشہ رہندا جدو مال مک جائے گا میاں بیوی دی محبت بھی مک جائے گی. بندے دے کول حسن و جمال بھی ہمیشہ نہیں رہندا جدو حسن مک جائے گا میاں بیوی دی محبت بھی ختم ہو جائے گی. تے خاندان بڑے بڑے عزت دار کرانے بڑے بڑے جناب بلندی والے پستی والا جاندے نے اے شانہ اے جناب چدراہٹاں ہمیشہ نہیں رہندیاں. جدو اے سٹیٹس ختم ہو جائے گا میاں بیوی دی محبت بھی مک جائے گی. فرمایا دین دی بنیاد تے رشتہ کریا کرو نہ کدی دین مکے گا نہ کدی میاں بیوی دی محبت مکے گی. تو اے جڑے اللہ دے بندے نے او اے دعا کر دینا کہ اللہ سانو نیک عورت دے نیک بیوی عطا کر کیونکہ جنہوں نیک بیوی مل گئی ہے سب تو بڑی انہوں نعمت مل گئی. تو اس واسطے اے دعا بڑی قیمتی دعا ہے انہوں اپنی زندگی دا حصہ بناؤ. توجہ کرنا ذرا اللہ پاک نے کی اعلان فرمایا میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے توجہ نال سنن دی سمجھن دی اور اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے. الہ العالمین نے رب العالمین نے ارحم الراحمین نے احکم الحاکمین نے اعلان فرمایا والذین یقولون ربنا هب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما. فرمایا جڑے اللہ دے نیک بندے نے وہ اللہ دے کو دعا کر دے نے. حضرات محترم دعا بڑی ضروری ہے. میں کہنا نیک بیوی دی دعا سب تو پہلے حضرات عزیز وقار اولاد دی دعا بعد دے اندر کیونکہ اولاد نیک ادو ہوئے گی جدو پچھے تھوڑی بیوی نیک ہوئے گی. کاروبار دی دعا بعد دے اندر کیونکہ تو سکون نال مطمئن ہو کے کاروبار تے ادو جائے گا جدو کار عورت نو سکون دین والی ہوئے گی. حضرات محترم اپنی صحت دی دعا بھی بعد اندر کیونکہ بڑے بڑے صحت مند بندے بیمار ہو کے رہ جاندے نے ڈپریشن دے تے بی پی دے مریض بن جاندے نے جدوں گھر عورت خاندانی تربیت یافتہ نہ ہوئے. اس واسطے سب تو پہلے سب تو مقدم کیڑی دعا کرنی ہے ربنا
हब लना मिन अज़वाजिना। बड़े बड़े पैसे वाले बंदे अल्लाह पाक ने बड़ा नवाजे आए, रुपए पैसा बड़ा है, दौलत बड़ी है, अल्लाह अल्लाह प्रॉपर्टी बड़ी है, जमीना जायदादा बढ़िया ने, बाहर बड़ा चौधरी है, बाहर बड़ा सेठ है, बाहर बड़ी इज्जत है, लेकिन घर औरत चंगी नहीं, औरत दी इज्जत करने वाली नहीं, औरत नू परेशान करने वाली, टेंशन देने वाली है, ते सारा दिन लोकां दे फैसले करने वाला, शाम नू बिस्तर ते सुकून दी नींद भी नहीं सौ सकता, नींद वालियां गोलियां खा के सौंदा है, क्योंकि बीवी नू अल्लाह ने तुहाडा सुकून बनाया है। व मिन आयातिही अन खलक लकुम मिन अनफुसिकुम अज़वाजन लितस्कुनू इलैहा व जअल बैनकुम मवद्दतन व रहमा इन्न फी ज़ालिका लआयातिन लिक़ौमिन यतफ़क्करून। अल्लाह पाक फरमांदे ने तुहाडियां बीवियां तुहाडे सुकून वास्ते बनाईयां ने, ते जड़ी सुकून ना देवे वो बीवी नहीं हुंदी, जड़ी परेशान करे उस परेशानी दा नाम ही बीवी है। बंदा घर अंदर मौजूद होवे, घर बीवी मौजूद होवे ते बंदा टेंशन दे अंदर होवे, उस टेंशन दा नाम ही बीवी है। अल्लाह अल्लाह अल्लाह, एक बीवी नू कैसा किरदार अदा करना चाहिए, तवज्जो करना मेरे वल जरा। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी सहाबिया ने सैयदा उम्मे सलमा रज़ी अल्लाह तआला अन्हा, इन्हां दा खामद अबू सलमा फौत हो गया, दुनिया तो चले गए ने। सैयदा उम्मे सलमा रज़ी अल्लाह तआला अन्हा ने अपनी इद्दत गुजार लई है, इद्दत मुकम्मल फरमा लई है, ते इन्हां नू पैगामे निकाह भेजे आए। किन्ने भेजे है? इमामुल अंबिया जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने निकाह दा पैगाम भेजे हैं। आपने फरमाया उम्मे सलमा मैं अल्लाह दा नबी तेरे नाल निकाह करना चाहना, दस तेरा की ख्याल है? सीधा सीधा दीन, सीधी सीधी गल, सीधी साफ गल, कोई वल नहीं, कोई कज रवि नहीं, कोई टेढ़ापन, सीधी ते साफ गल। उम्मे सलमा मैं तेरे नाल निकाह करना, दस तेरा की ख्याल? विच कोई बंदा नहीं पाया, कोई विचोला नहीं पाया, सीधी गल। ते साडे ते अल्लाह माफ फरमाए, एडा माहौल खराब है कि चोरी मिली जाओ तो ठीक है, पैकेज ला के फोन ते गल करी जाओ तो ठीक है, सारे घर दे जियां नू नींद वालियां गोलियां खवा के रात नू चोरी मिली जाओ तो ठीक है, ते जिद्दन तुसी रिश्ते दी गल कीती लड़ाई पै जानी। तेरी जुर्रत किवें पई साडे कोलों रिश्ता मंगण दी? तू सोच भी किवें लिया साडे कोलों रिश्ता मंगण दा है? साडा दामाद बनन दे ख्वाब वेखना, तेनू शर्म नहीं आई साडे कोल रिश्ता मंगदे? यानी नजायज करी जाओ तो फिर ठीक है, जिद्दन रिश्ता मांग लो जायज करो, लड़ाई पै गई। इधर की है नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सीधी ते साफ गल आपने फरमाया, उम्मे सलमा मैं तेरे नाल निकाह करना, दस तेरा की ख्याल है? ते सैयदा उम्मे सलमा कहदियां ने अल्लाह दे नबी मेरे ते मुकद्दर जाग पे, मेरी ते किस्मत दी क्या बात है जो मैं उम्मे सलमा तो उम्मुल मोमिनीन बन जावां। अल्लाह दे नबी जो मैं तुहाडे निकाह अंदर आ जावां, बड़ी एजाज और सआदत दी गल है, लेकिन सोहणिया दो गल्लां ने, दो वजह ते दो उज़र ने, इहदी बिना ते मैं तुहाडे नाल शादी कर नहीं सकदी। आपने फरमाया उम्मे सलमा केड़ी गल है? अर्द कर दिया ने सोहणिया पहली बात है वे मेरे छोटे छोटे यतीम बच्चे ने, अबू सलमा दे बच्चे छोटे छोटे यतीम बच्चे ने, मैं उन्हां दी परवरिश करनी आ, उन्हां दी देखभाल करनी आ, मैं उन्हां दा ख्याल ते उन्हां दी तरबियत करनी आ। अदों मेरा निकाह तुहाडे नाल हो जाएगा। अल्लाह दे नबी बच्चियां दी तरबियत नहीं हो सकेगी, अगर बच्चियां नूं टाइम देआंगे तुहाडी खिदमत अंदर कमी कोताही रह जाएगी, अगर तुहानूं टाइम पूरा देआंगे ते बच्चियां दी तरबियत सही नहीं हो पाएगी। सोहणिया मैं दो तरफा किवें टाइम देआंगी? सोहणिया मेरे बच्चियां दी तरबियत दा की बनेगा? नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने की फरमाया? आपने फरमाया उम्मे सलमा मैं तेरे नाल निकाह करदा इस वास्ते पे आवां ताकि यतीमां दा भला हो जाएगा, ताकि तेनू बेवा नू सहारा मिल जाएगा। आपने फरमाया मैं बेवा नू सहारा देने वास्ते, यतीमां दी खैर खाई ते हम
ہمدردی واسطے تیرے نال شادی پیاں کرنا وا بیوہ عورت نال شادی اے ہوئی وجہ ہے میرے محترم بھائی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے اپنی زندگی اندر جتنیاں شادیاں کیتیاں نے سوائے ایک بیوی دے ساریاں شادیاں نبی پاک نے یا بیوہ عورت نال کیتیاں نے یا متعلقہ نال کیتیاں نے اس دور دے اندر دوسری شادی کیتی جاندی سی ثواب دی نیت نال اج دوسری شادی کیتی جاندی ہے سواد لین دی نیت ادو سواد ہن بیوہ نال کیوں کردا ہن کون کردا بیوہ نال ہن کون سامدا کسے تے 4 بچے کہندے نے اسی ٹھیکہ چکیا بیوہ نال متعلقہ نال کریے بیگانی اولاد سنبھالیے نا نا ہن خیر خائی لئی نہیں ہمدردی لئی نہیں اپنے مطلب لئی کردے نے ادو خیر خائی تے ہمدردی واسطے کیتی جاندی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ام سلمہ میں تیرے بچیاں نو سہارا دین لئی کردا پیاں پہلا عذر تیرا ختم ہو گیا دوجی گل کر کیڑی ہے تے سیدہ ام سلمہ کہندیاں نے سونیا میری زبان بڑی سخت ہے میری طبیعت بڑی گرم ہے میں بڑی جلدی جذباتی ہو جانی ہاں میں نو بڑی جلدی غصہ آ جاندا ہے میرا خامد ابو سلمہ بڑا اچھا سی ادو میں گرم ہوندی سا وہ نرم ہو جاندا سی ادو میں سخت ہوندی سا وہ نرم ہو جاندا سی میں اچھا بول بھی لیندی سا تے وہ برداشت کر لیندا سی لیکن سونیا تسی ابو سلمہ تے نہیں ہو تسی کون ہو یا ایوہ الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون سونیا تسی عام نہیں تو اٹھے سامنے اگر اچھی بول پئی اللہ زندگی دیا نیکیاں تباہ کر دے گا اللہ زندگی دے عمال سایہ کر دے گا تے سونیا میں تو اٹھے نکام در آکے اچھی بول کے اپنی زندگی دیا نیکیاں سایہ نہیں کرنا چاہتی نبی پاک نے اگوں کی فرمایا توجہ کریں اللہ دے نبی نے اگوں کی فرمایا ام سلمہ کوئی گل نہیں میں اللہ دا نبی ہون دے نال نال تیرا خامد بھی ہوواں گا تو اچھا بولی رکھی میں برداشت کیتی رکھاں گا جنہ میری کڈ تے اونٹ دیاں اجڑیاں سٹیاں میں تے او برداشت کیتا ہے تو اچھی بولی رکھی میں برداشت کیتی رکھاں گا انجا کیا کیوں جی انجا کیا نہیں انج نہیں آکیا انج نہیں آکیا انج نہیں آکیا اگر انج نبی پاک کہہ دیں دے تے مسئلہ ثابت ہو جاندہ کہ جی عورت اپنے خامن دے سامنے اچھا بول سکتی ہے یہ مسئلہ بن جانا سی عورت بیوی اپنے خامن دے سامنے اچھا بول سکتی ہے کوئی گل نہیں کدی کدی غصہ آ جائے تے اچھی بول سکتی ہے لیکن مسئلہ یہ ہے کہ جو مرضی ہو جائے عورت اپنے خامن دے سامنے اچھی آواز گل کر سکتی کی فرمایا نبی پاک نے میں داسنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ام سلمہ پریشان نہ ہو غم زدہ نہ ہو ایک گل اپنے دل وچوں کاٹ دے آپ نے فرمایا تو میرے نال شادی کر میں اللہ پاک کو دعا کراں گا اللہ تیری زبان دی سختی نو نرمی اندر بدل چھڑے گا اللہ پاک تیرا غصہ ختم کر دے گا تیرا مزاج تے بدلیا جا سکتا ہے لیکن خامد سامنے اچھی بولن دا جواز نہیں دیتا جا سکتا تیری طبیعت بدلی جا سکتی ہے لیکن تیری اچھی آواز برداشت نہیں کیتی جا سکتی کیونکہ بیوی خامد سامنے اچھا بولے دی کوئی گنجائش نہیں الرجال قوامون علی النساء جڑا بندہ کار اندر موجود ہوئے تے بیوی سر چڑھ کے بولے اچھی اچھی گلنا کرے پورا محلہ پہ سنے میرا مشورہ اس بندے نو چوڑیاں پا لڑیاں چاہی دیاں نے تے اپنے کار اندر آٹا شاٹا گنیاں کرے مرد بننو رہن دے وے او کادا بندہ ہے جدے کوڑے کہ بیوی چوپ نہ کرائی جائے وہ کادا بندہ ہے جدے سامنے بیوی اچھا بولی جائے تے چوپ کر کے نیوں کے سنی جائے حضرات دی وقار ایسا معاملہ نہیں اللہ دے نبی نے فرمایا ام سلمہ میں دعا کراں گا اللہ تیری طبیعت نو نرم کر چھڑے گا لیکن خامد سامنے اچھی بولن دی کوئی گنجائش نہیں یہ جا بڑی اچھی ہے کٹی اچھی جائے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے خواتین دی جماعت نو درس دیتا ہے آپ نے خواتین نو تقریر کیتی ہے آپ نے فرمایا یا معاشر النساء تصدقنا آپ نے فرمایا بیبیاں دی جماعت صدقہ زیادہ کریا کرو صدقہ کریا کرو اللہ دی راہ تے خرچ کریا کرو آپ نے فرمایا
فرمایا میں جہنم دے اندر تہاڈی تعداد زیادہ ویکھ کے آیا ہاں۔ عرض کر دیا نے سونیا ساڈی تعداد جہنم اندر کیوں زیادہ ہے؟ آپ نے فرمایا بیبیوں تواڈے اندر دو کام بڑے زیادہ نے، ایک تے تسی اپنے خاوند دی ناشکری کر دیا جے، اپنے خاوند دی ناشکری کر دیا جے، اپنے خاوند دی تسی شکر گزاری نہیں جے کر دیا۔ کئی بیبیاں دی عادت ہے تھوڑی جی گل ہوے تے کہہ دیندی ہے میں تیرے گھر اندر ویکھیا ہی کچھ نہیں، تو تے اج تک مینوں دتا ہی کچھ نہیں، میں تے تیرے گھر جدوں دی آئیاں بھکھاں ہی کٹنی پئیاں، نہ چنگا کھان نو نہ چنگا پان نو۔ آپ نے فرمایا جڑیاں عورتاں اپنے خاوند دی ناشکری کر دیاں نے انہاں دی جہنم دے اندر میں تعداد زیادہ ویکھ کر کے آیا۔ اور آپ نے فرمایا خواتین دی جماعت اگر اللہ دی ذات دے بعد کسے دے سامنے سجدہ کرنا جائز ہوندا میں بیوی نو حکم دیندا کہ اپنے خاوند سامنے سجدہ کریا کرے۔ سیدی فرمایا میں عورت نو حکم دیندا کہ اپنے شوہر دے سامنے سجدہ کرے، لیکن آپ نے فرمایا سجدہ رب دی ذات تو علاوہ کسے سامنے جائز نہیں ہے۔ اگر ہوندا تو میں حکم دیندا کیونکہ یہ رشتہ ایڈا اونچا ہے، یہ جا ایڈی اونچی ہے، یہ خامن دا مقام ایڈا بلند ہے۔ اللہ اللہ توجہ کر دے جانا، لیکن اللہ دی ذات دے علاوہ کسے سامنے سجدہ جائز نہ حجر اگے نہ شجر اگے نہ تڑیاں اگے نہ مڑیاں اگے نہ پڑیاں اگے نہ قبر اگے نہ گبے اگے نہ جبے اگے نہ کسے لال دیوی اگے نہ کالی دیوی اگے نہ کرشن دے بہت اگے نہ گرو گھنٹال اگے اللہ دی ذات تو علاوہ کسے سامنے سجدہ جائز نہیں۔ فرمایا اللہ تسجدوا للشمس ولا للقمر واسجدوا للہ۔ فرمایا سجدہ سورج نو بھی نہیں، چن نو بھی نہیں، ستاریاں نو بھی نہیں، واسجدوا للہ واسجدوا للہ۔ سجدہ صرف اللہ دا حق ہے، اللہ دا حق اللہ دی مخلوق وچ نہ ونڈیا کرو۔ اپنا حق لین واسطے عدالتاں بنائی بیٹھے ہو، اپنا حق حاصل کرنے واسطے کچہریاں بنائی بیٹھے ہو، اپنا حق لین واسطے تھانے اندر جاندے ہو، اپنا حق کسے نو معاف نہیں جے کر دے تے جڑا ساری کائنات دے خالق و مالک دا حق ہے وہ در در دے دے پھر دے ہو، وہ ٹہریاں ٹہریاں تے وانڈ دے پھر دے ہو۔ اللہ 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 خالق دا در چھڑ کے سجدے در مخلوق دے کر دے ہو، رب دے حق نو در در وانڈ کے رب تو کیوں نہیں ڈر دے ہو، مالک دا در چھڑ کے سجدے پیر پیغمبر رب کولو منگ دے تو بھی رب تو منگیا کر، پئی مشکل وچ در غیران دے میرا ویر نہ لنگیا کر، ولی نبی محتاجن رب دے، توجہ ولی نبی محتاجن رب دے، تسی محتاج قبر دے او، رب دے حق نو در در ونڈ کے رب تو کیوں نہیں ڈر دے او، مالک دا در چھڑ کے سجدے لا الہ الا اللہ نو مانی نال پکایا کر، سورہ اخلاص دا سجنا دل تے ذکر جمایا کر، بن توحید دے رب نہیں ملدا ایویں ضد وچ کیوں پے لڑ دے او، رب دے حق نو در در ونڈ کے رب تو کیوں نہیں ڈر دے او، مالک دا در چھڑ کے سجدے۔ اللہ تو علاوہ کس طرح سجدہ جائز ہے؟ اللہ تو علاوہ کسے سامنے سجدہ جائز ہے؟ اللہ اللہ توجہ کرنا، آپ نے فرمایا اگر ہوندا تے میں بیوی نو حکم دیندا خاوند سامنے سجدہ کرے۔ پتہ لگ گیا ام سلمہ تیری طبیعت تے بدلی جا سکتی ہیں لیکن خاوند سامنے بولن دی اجازت نہیں۔ اللہ اللہ توجہ کر دے جانا، حضرات سی وقار نبی پاک علیہ السلام دے ایک صحابی نے مثالی بیوی کیویں دی ہوندی ہے، تربیت یافتہ بیوی کیویں دی ہوندی ہے، میں تینوں دساں۔ نبی پاک علیہ السلام
السلام دے ایک صحابی نے انہاں دا نام ہے سیدنا عبیداللہ بن طلحہ رضی اللہ تعالیٰ عنہ کار اندر بیٹھے ہوئے نے تے غم زدہ پریشان سنجیدہ بھی تے رنجیدہ بھی بیٹھے ہوئے نے بڑے پریشان بیٹھے نے تے بیوی انہاں دے کول آئی ہے آکے کہندی میرے سر دے تاج خیر ہوئے کیوں پریشان بیٹھے ہو کیڑا سونا انداز گل کرن اج بندہ پریشان بیٹھا ہوئے نا تے بیوی آ کے کہندی کیڑی ماں دیاں یاداں وچ بیٹھا ہے کیڑی ماں دے بارے سوچی جانا ہے اور کیڑی ماں دیاں یاداں وچ بیٹھا ہے تے اونے گل کڈی سونی کیتی ہے اونے آکھیا میرے سر تے اسائیاں خیر ہوے پریشان کیوں بیٹھا ہے اگوں خاوند کے کہندے نے سیدنا عبیداللہ بن طلحہ کہندے نے کاروبار کر کے تجارت کر کے بزنس کر کے میرے کول 4 لاکھ روپیہ گھر جمع ہو گیا ہے میں اس واسطے پریشان بیٹھا ہوا کہ اس دولت دا کی کرنا ہے انہیں پیسیاں دا کی کرنا ہے یارو کیسے لوگ سن انہاں کول پیسے جمع ہو جاندے سن پریشان ہو جاندے سن ساڈے کول جننے پیسے پہنچے کٹھے ہوندے نے اسی خوش ہوندے جانے ہاں کیونکہ سانو حساب دین دا فکر نہیں انہاں نوں پتہ سی جڑے کمائے نے حساب بھی دینا ہے حضرت عبیداللہ بن طلحہ پریشان نے کہن لگے دس نہ میں انہاں پیسیاں دا کی کراں ہوندی اج دی تے اونے کہنا سی پریشانی والی کیڑی گل ہے لاکھ مینوں دے میں شاپنگ کر کے آواں اگلا لاکھ مینوں دے میں کپڑے لے کے آواں اگلا لاکھ میرے بھرا نوں دے بڑا غریب ہے تے چوتھا لاکھ میرے پیو نوں دے اودے تو تے ماڑا ہے ہی کوئی تو چھٹی کر ہیں تو موجاں مار سارے میرے بھنا بھراواں وچ ونڈ دے اونے جڑی گل کیتی ہے ہائے بڑی وڈی گل ہے یار اج دی عورت ایڈی وڈی گل سوچ ہی نہیں سکدی جڈی وڈی گل اونے کر دتی او کی کہندی میرے سر تے اسائیاں کیوں گھبرائی بیٹھا ہے کیوں پریشان بیٹھا ہے تیرا جڑا بھرا ہے او بڑا غریب ہے بڑا ماڑا ہے اپنے بھرا نوں دے دے او دی غربت مک جائے گی ساڈے تیرا راضی ہو جائے گا ساڈے تیرا راضی ہو جائے گا اج دی عورت ایڈی وڈی گل کتھوں کر سکتی ہے اللہ اللہ اپنے بہن بھرا آ جان تے بڑا دل کھلا ہو جان ہے اپنا ماں پیو آ جائے تے بڑی مہمان نواز بن جاندی ہے تے جدوں خامن دے رشتہ دار آ جان اودوں سر بن لیندی ہے تے متھے تے جناب تیور آ جاندے نے اودوں بڑا غصہ تے موڈ آف ہو جاندا ہے حضرات عزیز وقارے کم نہیں ہونا چاہیے جڑیاں اچھیاں نے الا ماشاءاللہ لیکن میں اکثریت دی بات کر رہا ہوں حضرات عزیز وقار توجہ کرے آجے غور کرے آجے اونے آکھیا اپنے بھرا نوں دے کے اودی غربت مکا دے خامن دا دل کڈا راضی ہویا ہوئے گا خامن دا دل کڈا خوش ہویا ہوئے گا حضرات عزیز وقار ایک منٹ دے وچ اپنے خامن دی ٹینشن مکا دیتی ہے کیونکہ ٹینشن مکان والی چیز دا نام بیوی ہے ٹینشن دین والی بیوی نہیں ہوندی بیوی دا کم ٹینشن دینا نہیں بیوی دا کم سکون دینا ہے بیوی دا کم پریشان کرنا نہیں بیوی دا کم پریشانی مکانا ہے والذین یقولون ربنا حب لنا من ازواجنا بیوی دا کم دل جلانا نہیں بلکہ دل ٹھنڈا کرنا دل سکون دینا میرے پیغمبر تشریف فرمانے مسجد نبی اندر تے میرے پیغمبر دے کول ایک پرونا آ گیا ایک مہمان آ گیا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دی مسجد نبوی اللہ تو آنو بھی لے جائے اللہ مینو بھی لے جائے اللہ مکہ بھی بکھائے اللہ مدینہ بھی بکھائے اللہ اللہ جدوں کندان دسن مدینے دیاں او تیمہ ساریاں ٹھر دیاں سینے دیاں دل و حسد بغض تے کینے دیاں او بابا رگڑ مجائیاں ہوندیاں نے او جدوں روزہ ابتہر نظر پوے دل بے صبر نو صبر پوے بے نور رکھیانو بے نور رکھیانو نظر پوے یک دم روشنائیاں ہوندیاں نے ہر پاپی دل دیاں دھو دھو کے اوکے خوب صفائیاں ہوندیاں نے بھائی ایک بندہ یہ سبحان اللہ باقی سارے ساؤن والے ہی نہیں گوڑے چھٹو جنہ گوڑے پھڑے نے یار جمعہ پڑھن آئے جے دم کران آئے جے کئیاں بندیاں گوڑے پھڑے نے کمال ہے یار آئے جمعہ پڑھن جے
مسجد اندر بہن دے نبی پاک نے ویسے گوڈے پھڑ کے بہن تو منع کیتا ہے بندہ مسجد دے وچ جمعے وچ گوڈے پھڑ کے بیٹھا ہوئے گڑی ماڑی گل توجہ نال بیان کرو ذوق شوق نال اللہ اللہ توجہ کر دے جانا نبی پاک کو مہمان آ گئے میرے پیغمبر نے فرمایا اپنے 9 گھر 9 بیویاں مدینے اندر میرے پیغمبر دیاں 9 گھر نبی پاک دے مدینے دے اندر آپ نے اپنے 9 گھراں چوں پتہ لوایا ہے کسے ایک گھر دے وچوں بھی کھانا کوئی نہ ملیا کسے ایک گھر دے وچوں بھی کھانا نہ ملیا اپنے واسطے دور دی گل ہے مہمان لئی بھی نہ ملیا کڈی غربت ہے کڈے فاقے نے گھر دے اندر ایک دلیل لے کے آؤ کہ نبی پاک دیاں بیویاں نے گلا شکوا کیتا ہوئے کدی اللہ دے نبی دیاں بیویاں نے اپنے ماں باپ نو بلا کے احتجاج کر دیتا ہوئے کہ سانو کتھے ویاہ دیتا ہے پکیاں مردیاں پیاں وا کھان نو کوئی شے نہیں نہ کول کھان نو نہ پان نو بڑے فاقے تے بڑیاں غربتاں سانو کتھے ویاہ دیتا نا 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 انہاں نو پتہ سی سانو مال دی لوڑ نہیں سانو آمنہ دلال مل گیا ہے ساری کائنات دی دولتاں مل گئی ہیں کسے شے دی لوڑ نہیں رہ گئی نبی پاک علیہ السلام دے کسے گھروں کھانا نہ ملیا میرے پیغمبر نے فرمایا بھی کیڑا بندہ ہے جڑا میرے مہمان نو نال لے جائے تینوں گھروں کھانا کھلا دے میں حضرت ابو طلحہ انصاری کھڑے ہو گئے رضی اللہ تعالی کہندے نے سونیا میں گھر لے جانا وا تواڈے مہمان نو کھانا میں کھلا دینا وا ایک گل لوئی کردا ہے جنوں پتہ ہوئے کروں لب جانی تے جنوں آپ پتہ ہوئے مینوں کھڑے لبنی کہ نہیں لبنی او پرونے نوں سلا ماردا وہ بارو بار ہی دوروں دور اسلام لے کے نکل جاندہ ہے ڈیرے چلتے نے خاندانی عورتوں دے سر تے بندہ چودھری بندا ہے بیوی دے سر تے کیوں جی گل سمجھ آ رہی کہ نہیں بندہ بیٹھ کے بیٹھا ہے 5 مہمان آ گئے نے گھر سنیا بھیجا 5 کپ چاہ دے بھیجو تے او اگوں آکھے بھی ایتھے بوریاں چوئیاں نے چودھری دے پلے کچھ رہ گئے تے جے آکھے 5 کپ چاہ دے کلو تے 5 دی بجائے 7 آن پھر تے منیا بھی چودھری سمجھ آ رہی گل دی کہ نہیں ڈیرے چلدے نے بیویاں دے سر تے بندہ چودھری ہوندا ہے بیوی دے سر تے اللہ اللہ ساری گیم ہی بیوی دے سر تے بندی ہے توجہ کر دے جانا ذرا جنوں پتہ ہوے کہ مینوں گھروں لب جانی ہے تے جنوں پتہ ہوے گھروں جا کے روٹی کھان دی بجائے گالاں کھانیاں پینیاں نے پرونے نوں کدوں سلا ماردا ہے اونے آکھیا سونیا مہمان میرے نال ٹورو کھانا میں کھوانا میرے پیغمبر دا صحابی صحیح مسلم دی روایت ہے اللہ دے نبی دا صحابی پرونے نوں نال لے کے ٹر پیا گھر گئے نے تے گھر جا کے بیوی نوں کہندے نے نبی پاک دا مہمان آ گیا کھانا لے کے آؤ نا تے بیوی اگوں مسکرا کے کہندی ہائے کیسے ہو لوگ سن رب ذوالجلال دی قسم 1500 سال گزر جان دے بعد ایویں نہیں لوگ مدینہ مدینہ کردے پھردے جڑا ویکھ کے آ جاندا تڑپدا رہندا ہے جڑا نہیں گیا ترسدا رہندا ہے کیونکہ جڑے مدینے دی زمین تے رہندے سن بندے ہی بڑے گڈ سن جڑے مدینے دی زمین تے زندگی گزار گئے بندے ہی بڑے کمال سن وہ بیبیاں ہی بڑیاں مثالی سن اس عورت نے اگوں یہ نہیں آکھیا ساڈے ورگی ہوندی نے کہنا سی ادھی راتی ٹرے آیا ہے تے روٹی کھان واسطے مولویاں نوں نال لے آیا ہے اونے نہیں آکھیا اونے آکھیا میرے سر تے سائیاں اکو بندے دا کھانا گھر اندر موجود ہے ہجے بچے بھی بھکھے نے وہ کھانا تسی بھی کھانا ہے میں بھی کھانا ہے بچیاں نے بھی کھانا ہے تے نبی پاک دے پرونے نے بھی کھانا ہے لیکن تہانوں ٹینشن لین دی لوڑ اے بیوی جڑی اگوں ایڈیاں ایڈیاں سناندی سر بن لیندی وہ بیوی نہیں وہ جن نے جو ٹینشن دیندا بندے نوں اونے کی آکھیا میرے سر دی سائیاں پریشان نہیں ہونا گھبرانا کوئی نہیں اونے آکھیا گھبران والی گل تے ہے ایک بندے دا کھانا تے ساریاں نے کھانا ہے اونے آکھیا میرا کام میں کرنی ہاں میں ہانڈی اندر پانی پا کے بچیاں نوں آرے لا لینی ہاں بچیاں نوں دھیانے لا لینی ہاں انہاں نوں کہنی ہے بچیوں کھانا تیار ہوندا پیا ہے انہاں نوں گود اندر لٹا کے تھپکیاں دے دے کے سلا دینیاں پانی دا گلاس پی کے رات تسی گزار دیو بھکھیاں ہی رات میں گزار دینیاں اللہ دے نبی دے مہمان نوں کھانا کھلا دینیاں مہمان پیٹ بھر کے کھانا کھا لے گا زمین تے رب دا نبی تے آسمان تے ساڈا رب راضی ہو جائے گا اے ترکیب بنا لڑے انہیں آکھیا لاڑیے تینوں پتہ ہے جب تک میں نال نہ بیٹھا مہمان نے کھانا نہیں کھانا عرب دا اج بھی رواج ہے جب تک میزبان نال نہ بوے مہمان کھانا نہیں کھاندا انہیں آکھیا جب تک میں نال نہ بیٹھا میں کھانا نہ کھادا مہمان نے کوئی نہیں کھانا انہیں آکھیا توجہ کرے اج انہیں آکھیا ایک بندے دا کھانا مہمان سامنے میں رکھ دینی ہاں نال ہی تسی بہ جایا جے جڑا دیوا تے چراغ بلدا پیا ہوئے گا میں انہوں درست کرن دے بجائے بہانے
بجھا دیاں گے بند کر دیاں گے تسی اپنا خالی ہاتھ چھابی وال لے جانا ہے خالی ہاتھ منہ وال لے آنا ہے خالی منہ ہلاندے رہنا ہے اندھیرے اندر تاریکی اندر مہمان سمجھے گا کہ کھانا کھاندا پیا ہے تسی خالی منہ ہلائی رکھے آجے مہمان پیٹ بھر کے کھانا کھا لوے گا انہیں کیا گالتے ٹھیک ہے پلہ مار کے دیوہ بند کر دیتا چراغ بجھا دیتا ہے اے جزائدہ خامد ہے خالی ہاتھ چھابی وال لے جاندہ ہے خالی منہ وال لے آندہ ہے مہمان پیٹ پر کے کھانا پیا کھاندہ ہے مہمان نو کھانا کھلایا صبح نماز فجر دا وقت ہویا حضرت ابو طلحہ انصاری مہمان نو نال لے آئے نماز فجر واسطے مسجد نبی اندر داخل ہوئے نے اللہ دے نبی سامنے بیٹھ کے مسکرائی جاندے نے میرے پیغمبر مسکرائی جاندے نے حضرت ابو طلحہ دے نے سونیا خیر ہوئے کہ میں مسکرا رہا جے آپ نے فرمایا ابو طلحہ تیرے تے تیری بیوی دے رب بھی راضی ہو کے مسکراندہ پہ آئے جڑا کمرہ تو تے تیری بیوی نے کیتا ہے اس کم تے آسمان والا رب بھی مسکراندہ پہ آئے سوڑیا کہنا کی چاندے ہو فرمایا جدوں تیری بیوی دیوہ بند کرن دیا ترکیبہ بنا رہی سی اللہ آسمان تے قرآن بناندہ پہ آزی تیری بیوی نے ترکیب بنائی ہے رب نے قرآن بنایا وَيُؤْسِرُونَ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَنْ يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ کڈی بڑی ٹینشن سی مکائی کنے بیوی نے مکائی بیوی نے تا اللہ دا قرآن کہنا دعا کرو ربنا حب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم صحیح بخاری کتاب بدل وحی دی روایت ہے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی عادت مبارکہ ہجے آپ نو نبوت نہیں ملے ہجے آپ اللہ دے نبی منتخب نہیں ہوئے ہجے آپ تے جبریل وحی لے کے آنا شروع نہیں ہویا اللہ دے نبی دی عادت مبارکہ ہے آپ غار حرا دے اندر تشریف لے جاندے نے ماں جی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے نبی دا کھانا پانی ہوتے غار اندر پہنچا دیندیاں نے نبی پاک ہوتے زیادہ دیر گزار دے اللہ دا ذکر کر دے رہندے اللہ دی یاد اندر وقت گزار دے نے ایک دن نبی پاک غار حرا اندر بیٹھے جبریل وحی لے کے آئے نے اللہ دے نبی نے زندگی اندر پہلی مرتبہ جبریل نو ویکھے آئے جبریل نے آپ نو گلے لگا کے دبایا نبی پاک ڈر گئے گھبرا گئے پریشان ہو گئے اللہ دے نبی نے چونکہ پہلی بار معاملہ ویکھے آؤ پہلی بار وحی دے آثار ویکھے میرے پیغمبر گھبرا گئے پریشان ہو گئے نے جلدی جلدی نبی پاک گھر تشریف لے آئے آپ دی پیشانی تے پسینہ ہے انج لگدا جویں نبی پاک نو بخار ہے آپ گھر تشریف لے آئے تے ماں جی خدیجہ کہندیاں سونیا خیر ہوے آپ نے فرمایا زملونی دسرونی زملونی دسرونی آپ نے فرمایا بستر بچھا دیو میں نوتے لین نو کمبل دے دیو تے ماں خدیجہ نے فوراں بستر بچھا دیتا اے تو پتہ لگا خامد باروں آوے پریشان تے بی بی نو زیادہ سوال کرنے چاہی دے نہیں ایتے بی بیاں گئی اللہ جاندہ کر سوال بندے دا دماغ پاگل کر دیں دی وہ باروں آیا جنہ انہیں تینو کام کیا انہاں کر دے بس انہوں ریلیکس ہون دے آرام کرن دے تو بعد اندر ایزی ہو جائے گا پھر سوال کری ماں جی خدیجہ نے کوئی سوال نہ کی تھا فرمایا زملونی دسرونی خدیجہ بستر لگا دے فوراں لگا دیتا اللہ اللہ توجہ کر دے جانا دراؤ نبی پاک واسطے بستر لگا دیتا ہے اللہ دے نبی لیٹ گئے نے آرام فرما رہے نے بڑے پریشان نے طبیعت آپ دی بڑی بوجھل تے بڑی آوازار نبی پاک نے تھوڑی دیر آرام کیتا اس تو بعد آپ بیدار ہوئے کو طبیعت آپ دی سنبھلی بہتر ہوئی کہ ماں دی خدیجہ آپ دے کوڑ آ کے بہ گئیاں آپ دا سر پاک اٹھا کے اپنی گود اندر رکھ لیا تو فرمان دیا نے اللہ دے نبی خیر ہوئے کی گل بنی آپ نے فرمایا خدیجہ آج میرے نال ایسا معاملہ بنیا ہے جڑا زندگی اندر پہلے کدی بھی نہیں بنیا آج غار اندر انج کر کے میرے نال ہویا مینوں تے اپنی جان دا بھی ڈر محسوس ہویا مینوں تے اپنی جان دا بھی خوف محسوس ہویا ہندی آج دی تے انہیں کہنا تھی بڑا تو انہوں روک نہیں سا تو سی میں پاج کے جاندے سی ہور جاؤ نا نا نا
ماں خدیجہ نے اللہ دے نبی دی پریشانی کیویں مکائی، آپ دی دل جوئی کیویں کیتی، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دیاں تعریفاں کیتیاں نے۔ مسئلہ یاد کر کے لے جاؤ مسجد ابو بکر اندر آن والے میرے بھائیوں تے میری بہنوں، بندہ بندے دی منہ تے تعریف کرے اونوں آکھو تیرے منہ وچ مٹی، لیکن فرمایا جدوں بیوی خامد دیاں دے منہ تے تعریفاں کر دے وے، خامد زمین تے راضی ہو جاندا ہے، اللہ عرش برین تے راضی ہو جاندا ہے۔ بیوی تعریف کرے خامد، ایتھے تعریف نہیں کر دی گلے کٹ دی، اپنی پڑوسنا نال اپنی سہیلیاں نال گلے کٹ دیے کہ مینوں تے لبیا ہی کچھ نہیں، میں تے کھٹیا ہی کچھ نہیں، ایتھوں تے لبیا ہی کچھ نہیں، گلے کر دیے، شکوے کر دیے، لیکن جناب تعریف نہ ہو جائے خامد دیو کیویں گل بنی ہوئی ہے بھی او بندہ باہروں گھر آیا تے اونے آ کے اپنی بیوی نو آکھیا کہ او دی بیوی کہن لگے میں نا اج بڑی کمال شے ویکھی تانوں نہیں پتا، اونے آکھیا کی ویکھیا، اونے آکھیا میں بیٹھی ہوئی اپنا کام کردی پئی ساں، اچانک میری آسمان نظر پئی تے ایک بندہ ہوا اندر اڈیا پیا جاوے ہیں انہوں پر لگے تے اڈیا پیا جاوے، کیا او دی پرواز سی، کیا او دی اڑان سی، بڑی سونی او دی پرواز، بڑا سونا اڈیا جاندا سی، بڑا بلند اڈیا جاندا سی، بڑی انہیں تعریفاں کیتیاں تے خامد کہندا او دھیان نہ ویکھنا سی او میں ہی اڈیا جاندا سی، کہندی ہاں تاں ہی ڈنگا ڈنگا اڈیا جاندا، یعنی نال ہی بدل گئی۔ خامد دی تعریف نہ ہو جائے، خامد دی تعریف نہ ہو جائے، سارے جہان دیاں تعریفاں خامد دی تعریف نہ ہو جائے۔ کہیں عورتوں کو گندی بیماری ہوندی ہے کہ جناب بازار جانا ہے بڑا سونا سوٹ پا کے، بڑا میک اپ کر کے، بڑا بناؤ سنگار کر کے، بڑی تیار ہو کے جانا ہے، شادی تے جانا ہوئے گھنٹہ گھنٹہ بیوٹی پارلر دے اندر 10-10 ہزار تے 20,000 روپیہ دے کے کتے فنکشن تے جانا ہوئے بڑا تیار ہو کے تے خامد دے سامنے جتھے تیار ہون دا حکم ہے اوتھے نہیں ہونا، اپنے خامد واسطے زیب و زینت اختیار کرن دا حکم ہے اوتھے نہیں کرنا۔ خامد شام نو گھر آوے تے وہی بدبودار کپڑے تے بسا ترکیا جسم نہ نہانا نہ کپڑے نہیں صفائی، پھر جی اخے میرا بندہ باہر گلاں کردا ہے فلاں عورت نال جڑنا غلط تعلق ہے، جدوں تو انہوں سوائے بدبو تو دینا ہی کچھ نہیں تو انہیں باہر ہی تعلق بنانا ہے، وہ بھی کوئی بی بی جس کو بندہ نہ سنبھالیا جائے، زیب و زینت اختیار کرے، صاف ستھرائی اختیار کرے، اپنے خامد نو اپنے وال مائل رکھے، وہ دی توجہ سائڈ تے نہ ہون دوے تے عورت لوکاں واسطے بڑی تیاری، بازار جانا تے بڑی تیاری، اللہ ساڑیاں بہناں نو بھی ہدایت نصیب فرمائے۔ یہ جی گل میں ہے کہ نہیں ہے؟ انجی ہے نا، لگتا کرو تنگ بیٹھے نے کہی توجہ کرتے جانا، غور کرتے جانا، ذرا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا، اللہ اللہ توجہ کرتے جانا، الحمدللہ ثم الحمدللہ۔ کوئی بندہ یہ نہ سمجھا کہ پتہ نہیں آج قاری صاحب کرو تنگ نے تے تاں یہ موضوع رکھیا، نہیں نہیں، میں ویسے تہاڈی اصلاح لئی گل پیا کرنا، توجہ کرتے جانا، الحمدللہ اللہ دا بڑا فضل ہے، توجہ کریں جے، غور کریں جے، نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بیوی ماں خدیجہ نے نبی پاک دا سر گود اندر رکھے آئے تے اپنے خامد دیاں تعریفاں کیتیاں نے، آپ نے فرمایا خدیجہ میں تے بڑا ڈر گیا، میں نو تے اپنی جان دا خوف محسوس ہو رہا ہے، تے ماں جی خدیجہ کہندیاں نے سونیا ڈرو نہیں گھبراؤ نہیں، کلا واللہ لا یخزیک اللہ ابدا انک لتصل الرحیم، تعریفاں ہو رہی ہیں خامد دیاں، انک لتصل الرحیم وتحمل الکلا وتکسب المعدوم وتقر الضیف وتصدق الحدیث وتعین علی نوائب الحق، او کما قال صلی اللہ علیہ وسلم۔ ماں جی خدیجہ کہندیاں نے سونیا تسی تے صلہ رحمی کرن والے جے، تسی تے رشتہ داریاں جوڑن والے جے، تسی تے لڑیاں دی صلح کران والے جے، سونیا تسی تے ماڑیاں دا بھلا کرن والے جے، یتیماں نو کما کے کھلاون والے جے، سونیا تسی تے لوگاں دا بوجھ سر تے اٹھا لیندے جے، تسی ماڑیاں نو سینے لان والے جے، تسی غریباں دا بھلا کرن والے جے، وتصدق الحدیث تسی زبان جو سچ بولن والے جے، وتعین علی نوائب الحق سونیا تسی حق دا ساتھ دین والے جے۔ محبوبہ میں اللہ دی قسم اٹھا کے کہنی ہاں جڑے بندے وچ انیاں خوبیاں دینیاں صفتاں ہون اللہ نو کدی ضائع نہیں کرے گا، اللہ نو کدی ضائع نہیں ہون دے گا۔ اللہ دے نبی فرماندے نے اللہ رحم کرے خدیجہ تے، خدیجہ نے گلاں کیتیاں نے میری ساری پریشانی ختم ہو گئی ہے۔
ایویں نہیں اللہ دے نبی ختیجہ ختیجہ کر دے رہے. جب تک سیدہ ختیجہ زندہ رہیاں نے اللہ دے نبی نے دوسری شادی نہیں کی تھی. سیدہ ختیجہ دنیا تو گئیاں تے نبی پاک یاد کر دے رہے. ایک دن اللہ دے نبی بیٹھے ایویں کہہ دے واہ ختیجہ ختیجہ ہی سی, ختیجہ ختیجہ ہی سی. ایک دن اماں جی عائشہ کہندیاں نے سونیا چھڈو بڈھی عورت جناب ضعیف عورت پرانی عورت گزر گئی. اس تو بعد اللہ پاک نے تانوں جوان عورتاں خوبصورت عورتاں تو نکاح اندر اللہ پاک نے لے آندیاں نے. تسی ختیجہ نو یاد کردے رہندے ہو. نبی پاک غصے اندر آ گئے. آپ نے فرمایا عائشہ ختیجہ دے بارے میرا دل نہ دکھایا جائے, ختیجہ دے بارے میرا دل پریشان نہ کرے جائے. آپ نے فرمایا ختیجہ ختیجہ اسی سن میری بہنا بیوی کنوں کہندے نے. آپ نے فرمایا ختیجہ ختیجہ اسی. فرمایا جدوں سارا مکہ مینوں جھوٹا کہندا سی کلے ختیجہ مینوں سچا کہندی سی. اور سارے مکے والے کہندے سن محمد تو جھوٹ بولنا ہے. میں گھر آندا سی تے اکو ختیجہ کہندے سی سونیا تسی سچ بول دے جے. آپ نے فرمایا میں اللہ دا دین سنان واسطے گھروں باہر نکلدا, کوئی مینوں پتھر ماردا کوئی روڑے ماردا, میرا جسم لہو لہان ہو جاندا. جدوں میں گھر آندا ختیجہ میرے زخماں تے پٹیاں رکھ دے, ختیجہ محبت دیاں پٹیاں کر دے, ختیجہ مینوں دلاسے دیندے اور مینوں کہندی سونیا تانوں جھوٹا کہن والے تانوں مجنون تے کاہن کہن والے سونیا ایک دن تواڈے مرید بن جان گے. سونے اللہ پاک تواڈے دیوانے پروانے اینے عطا کرے گا زمانہ حیران ہو جائے گا. فرمایا اللہ نے دیوانے تے دیتے نے, میرے اشارے تو گردناں کٹان والے اللہ نے دے دیتے, لیکن ویکھن والی ختیجہ نظر نہیں آندے. اللہ دے نبی فرماندے ویکھن والی ختیجہ نہ رہی. آپ نے اپنی بیویاں نو فرمایا تسی تے اودوں میرے نکاح اندر آئیاں جدوں اللہ پاک نے مہربانیاں کر دتیاں. آپ نے فرمایا اوکھے ویلے میرے نال ختیجہ نے دن گزارے نے, غربت اندر فاقے اندر تنگیاں اندر میرے نال ختیجہ نے وقت گزارے آئے. اور حضرات محترم تسی جان دے ہو جیڑی بیوی اوکھے ویلے غربت ویلے بیماری ویلے ساتھ دے وے بندہ اودیاں وفاواں نہیں بھولدا, بندہ اودی وفاداری یاد رکھدا ہے. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا عائشہ جس دن میرا تے ختیجہ دا نکاح ہویا پہلی ملاقات ہوئی تے میں آکھیا ختیجہ تیرا میرا نبھا نہیں ہو سکے گا, نکاح ہو گیا ہے لیکن اپنا گزارا نہیں چلنا. اور آکھیا سونیا کیوں نہیں چلنا؟ تے میں آکھیا ختیجہ تو تے تاجر عورت ہے, تو تے مالدار عورت ہے, تو پیسے والی عورت ہے, عرب دی بڑی وڈی تاجر تے بڑی مالدار بزنس مین عورت ہے, تے میں محمد تے خالی ہاتھ غریب ہاں, میرے کول تے ہے کچھ نہیں, میں غریباں دا بیلی تو بڑی اونچی عورت ہے, تو بڑی امیر تے بڑی خاندانی عورت ہے, تیرا باپ بھی بڑا بڑا سردار سی, تے میں تے غریباں نو سینے لاण والا, میں تے ماڑیاں نو سینے لاण والا. اللہ دے نبی فرماندے نے ختیجہ جانے آکھیاں سونیا پریشان نہ ہو غم زدہ نہ ہو, میں تواڈی دولت ویکھ کے نکاح نہیں کیتا, میں تواڈیاں جاگیراں ویکھ کے تواڈے نال شادی نہیں کیتی. سونیا میں تواڈے نال نکاح کیتا تے یاد رکھیا جے اج دے بعد ختیجہ بھی تواڈی ہے, ختیجہ دی ساری دولت بھی تواڈی ہے. انج کر چلدے نے. تے جتھے زنانی آکھے بھی میں اپنے پیسے وکھرے رکھا بندے تو چوری, تے بندہ آکھے میں تو چوری رکھا, اوتھے پھر بے برکتی ہوندی. برکت ہو سکدی ہوندا کرن جنج کے نہیں ہوندا بولو یار. میں ایسے گھر بیٹھے خاوند چوری پیسے کٹ لیندا بیوی دے, بیوی اندیاں جیباں چ چوری کٹ لیندی ہے, تے بندہ بھی ساڈے کو آ جاندا ہے, بیوی ساڈے کو آ جاندی ہے کہ ساڈے گھر باہرلیاں شیواں نے پیسے غائب ہو جاتے ہیں. وہ باہرلیاں شیواں آپس ہی بنے نے ایک دوجے دے کڈی آوندے نے, تے او کہندے نے ساڈے گھر جن نے. تہاڈا تو بڑا جن کیڑا ہے؟ یعنی کہ لوگ جدوں میاں بیوی دے رشتے وچ اخلاص ہی نہیں, ایک دوسرے نال مخلص ہی نہیں, ایک دوسرے تے اعتبار تے اعتماد ہی نہیں, اے تے رشتہ ہی اعتماد تے اعتبار دا ہے. جدوں اعتبار ہی نہ رہ گیا تے رشتہ کھوکھلا ہو گیا, رشتے اندر کوئی پائیداری کوئی طاقت رہ ہی نہ گئی. اللہ اللہ توجہ کر دے جانا, جب تک اخلاص نہیں سونیا اخلاص نہیں اس وقت تک گل نہیں, جب تک دلوں ایک دوسرے دے خیر خواہ نہیں اس وقت تک زندگی خوشگوار نہیں. پھر ڈپریشن ہوئے گی, ٹینشن ہوئے گی. تو بندہ کرو تنگ ہوئے, بیوی خامد تو تنگ ہوئے, تے خامد بیوی تو تنگ ہوئے, پھر بیوی شوگر دی مریض تے بندہ بی پی دا مریض ہے, تے گھر کر دے روڑے نے. اللہ جانتا ہے 70% پاکستان دے گھراں دے روڑے یہ نے کہ جدوں دی میں تیرے گھر آئیاں تو دتا ہی کچھ نہیں, میں تے تیرے گھر کو چنگا دن ویکھیا ہی کوئی نہیں, میں تیرے گھر جدوں دی آئیاں چنگا کھادا نہیں, چنگا پایا نہیں, زبان تے شکر تے ہے ہی کوئی نہیں. لیکن نبی پاک دی بیوی کہندی ہے سونیا اوکھے سوکھے ویلے تواڈے نال دن گزاراں گے. نبی کریم علیہ الصلوۃ والسلام غزوہ خندق دا موقع, آخری بات توجہ کر لینا ذرا.
غزوہ خندق کا موقع ہے، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اور میرے پیغمبر دے صحابہ مدینہ منورہ دے اندر خندق پہ کھود دینے، اللہ دے نبی نو بھی بڑی بھوک لگی ہے، صحابہ نو بھی بڑی بھوک لگی ہوئی ہے۔ روایت صحیح بخاری دے اندر میرے پیغمبر دے صحابی آئے نے، آ کے کہندے نے سونیا مینوں بڑی بھوک لگی ہوئی ہے۔ اللہ دے نبی فرماندے نے یار کنی کو لگی ہے، تے انہاں اپنے پیٹ تو کپڑا اٹھایا ہے تے بھوک دی وجہ تو پیٹ تے پتھر بنیا ہویا ہے۔ اللہ دے نبی کہندے نے یار بھوک تے مینوں بھی بڑی لگی ہے۔ فرمایا ہن تو مینوں پوچھ کنی کو لگی ہے؟ او کہندا سونیا کنی کو لگی ہے؟ اللہ دے نبی نے کپڑا اٹھایا تے نبی پاک نے پیٹ تے دو پتھر بنے ہوئے نے۔ آپ نے فرمایا یار آپ ہی ویکھ لیں کنی کو لگی ہوئی ہیں۔ اللہ دے نبی دے صحابی حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ سامنے ویکھ دے پے سن، منظر ویکھیا نہ گیا، جلدی جلدی دوڑ کے اپنے گھر دے اندر گئے، اپنی بیوی نو جا کے کہندے نے اللہ دے نبی نو اج بڑی شدت دی بھوک لگی ہوئی ہے، گھر کو کھان واسطے چیز ہے تے دس نا بیوی اگوں کی کہندی ہے؟ بیوی اگوں کی کہندی سن کردار تربیت یافتہ عورت دا، بیوی کہندی میرے سر تے اسائیاں تھوڑے جے جو پہنے ہو بکری دا بچہ بنے آئے، میں آٹا پیس لینی ہاں تسی بکری دا بچہ ذبح کر دے ہو، اللہ دے نبی دی دعوت پکا لینے ہاں۔ دل بڑا ہوئے، دل دا گناہ ہوئے، دل دی عورت سخی ہوئے، پیسہ جنہ بھی ہوئے تے بندہ شوم ہوئے تے قدر مزہ، دل دا گناہ ہوندہ ہے، سخاوت دا تعلق دل نہ ہوندہ ہے۔ اللہ اللہ توجہ کر دے جانا، نبی پاک کریں گے صلاة والسلام دی صحابیاں حضرت جابر دی بیوی کہندی میرے سر تے تاج لیکن ویکھیں جے چھوٹا جہاں لے لائے، تھوڑا جہاں آٹا ہے۔ اللہ دے نبی دے کن مبارک اندر جا کے ایسا جے کہہ دے سونیا آ جاؤ نال دو تین بندے لے آؤ، تین چار بندیاں دا کھانا تے آ کے دعوت کھا لو۔ جابر نے تو آٹے واسطے مٹن کڑائی تیار کیتی ہیں، حضرت جابر آگے رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے نبی دے کن مبارک اندر آ کے ہولے دے کہندے نے سونیا تسی آ جاؤ نال جڑے مناسب سمجھو دو تین بندے لے آؤ، میں جابر نے تواڈی دعوت پکائی ہے۔ اللہ دے نبی نے انج کر کے بازو تو پکڑیا، آپ نے فرمایا چل جابر آؤ سامنے ٹیلے تے کھڑا ہو جا، آؤ سامنے پہاڑی تے کھڑا ہو جا، اے جڑے میرے 1400 صحابہ خندق کھود دے پہنے انہاں سارے انو اعلان کر دے اج دوپہر دا کھانا سارے دا جابر والے۔ آپ نے فرمایا سارے دا کھانا جابر دے گھر دے اندر ہے۔ آپ نے فرمایا جابر اگر میں دو دن بندے نال لے کے تیرے والے ٹر جاواں تے میرے بلال دے دل تے کی گزرے گی، جڑا میری خاطر کوڑے کھاندا رہیا ہے، جڑا میری خاطر انگاریاں تے لیٹدا رہیا ہے۔ آپ نے فرمایا جب میں دو تین بندے لے کے ٹر جاواں میرا خباب بن ارت کی سوچے گا جدے میری خاطر کنڈ تے گرم سلاخاں پھیریاں گئیاں۔ آپ نے فرمایا میرے صحابہ دے دل تے کی گزرے گی، تکلیفاں برداشت کرن نو اسیاں، دکھ برداشت کرن نو اسیاں، کم برابر داسی بھی کرنے ہاں تے کھانا نبی پاک کر نہیں کھان ٹور گئے نے۔ آپ نے فرمایا محمد کھائے گا صحابیاں دے نال کھائے گا، آپ نے فرمایا پیر کھائے گا مریداں دے نال کھائے گا ورنہ بھکھا ہی سو جائے گا۔ اے ہی پیری مریدی سواد آن لیا، ایتھے پیر ہونی کھاندے نے بکرا تے مرید کھاندے نے برائلر بھی نصیب نہیں ہوتا۔ ایک ایسی پیری مریدی سواد آ گیا نا، پیر ہونا واسطے چنگا تے مریداں واسطے ماڑا، پیر ہونی اگے اگے کھان واری اگے اگے لڑن واری پیچھے پیچھے۔ ادھر نبی پاک نے کام بھی برابر نہ کیتا ہے۔ اللہ دے نبی فرماندے نے جابر سارے نو لے کے جان، حضرت جابر نے نبی پاک دے کہن تے اعلان تے کر دیتا لیکن پریشان ہو گئے، چہرے دا رنگ بدل گیا، کہن لگے بڑا کام خراب ہو گیا، 1400 بندہ تے گھر کھانا 4 بندیاں دا۔ دوڑ کے اپنی بیوی دے کول آئے تے بیوی کہن لگی بڑا خوش گئے سو، بڑے خوش گئے سو، آئے ہو تے چہرے دا رنگ اتریا آئے کی گل اللہ دے نبی نے اپنی دعوت قبول نہیں کی تھی، اور کہن لگے قبول تے میں کیتی ہے، قبول کرن دا حق ادا کر دیتا ہے۔ اللہ دے نبی نے تے 1400 اندر اعلان کر دیتا ہے۔ آئے تے ہن کو بیوی نے کیا کیا جڑی گل میں سمجھانی اج دی ہوندی تے اونے کہنا سی تینوں او بڑا روک نہیں سا، تینوں بڑا شوق سی مولویاں دی افطاری کران دا، ہور کرا تینوں بڑا رجا مولوی ہن میں تالا لا کے جاندی ہو پئی، میں کنڈی لا کے جانی ہاں، تو جانتے تیرے مولوی جانوں نے رجا انہاں نو کون رجاوے، لیکن اوتھے کی ہے خاندانی عورت، تربیت یافتہ عورت، قناعت پسند عورت، نیت دی رجی ہوئی عورت۔ حضرت جابر دی بیوی کہندی تسی کیویں جا کے گل کیتی؟ کہن لگے جویں تو آکھیا میں تے جا کے نبی پاک دے کن اندر گل کیتی تے اللہ دے نبی نے 1400 اندر اعلان کرا دیتا ہے۔ بیوی نے اگوں بڑی سمجھداری دی گل کیتی ہے، اونے آکھیا میرے سر تے سائیاں
اسی اللہ دے نبی نو دعوت دیتی ہے، اللہ دے نبی نے 1400 نو دعوت دیتی ہے، ساڑھے گھر اندر جو سریا بنیا چوک کے نبی پاک اگے رکھ دینا ہے، اسی نبی پاک نو کھوانا ہے، اگلے نو دعوت اللہ دے نبی نے دیتی ہے، انہاں نو آپے نبی پاک کھوا لین گے۔ آپ نے فرمایا جابر جب تک میں نہ آواں روٹیاں نہیں پکانیاں، چلے تو ہانڈی نہیں اتارنی۔ میرے پیغمبر تشریف لے آئے نے، آپ نے اپنا لوابے دہن تھوڑا جہاں آٹے اندر پایا ہے، تھوڑا جہاں ہانڈی اندر پایا ہے۔ آپ نے فرمایا جابر اپنی بیوی نو کیا روٹیاں پکائی جا، سالن برتائی جا، 1400 نو کھوائی جا۔ حضرت جابر فرماندے نے لینا بن کے بہ گئے میرے پیغمبر دے یار، میں روٹیاں کھوائی جانا وا، فرماندے نے 1400 کئیاں دنہ دے پکھے نے، رج رج کے سارے کھا گئے نے، نہ روٹیاں مکیاں نے نہ بوٹیاں مکیاں نے، آٹا بھی ہوئے کنالی بھی ہوئے ہانڈی بھی ہوئے، ادھا بیوی دی نیت اندر خلوص ہوئے، ادھا بیوی مخلص ہوئے، کار چلان والی ہوئے، اس کار بے برکتی نہیں جے آندے، اس کار غربت نہیں جے آندے، اس کار فاقے نہیں جے آندے، ادھا بیوی شکر گزار ہوئے، رب دا وعدہ لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَإِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ۔ اللہ پاک فرماندے نے میرے شکر گزار بن جاؤ، میں مہربانیاں اور زیادہ کر دیاں گا، اگر میری ناشکری کرو گے میری پکڑ تو کوئی بچا سکتا۔ شکر گزار، خامد بھی شکر گزار ہوئے، بیوی بھی شکر گزار ہوئے، اللہ پاک برکتیں برکتیں کر دیندہ۔ تنہ دا کھانا سونے جابر پکایا ہے، تنہ دا کھانا سونے جابر پکایا ہے، ہانڈی وچ سونے نے لب جد پایا ہے، کھانا 1400 صحابیاں نے کھا لیا، سونا پیر اساں مدنی بنا لیا، اساں دل وچ ایک نو وسا لیا، سونا پیر اساں مدنی بنا لیا۔ بلال بھی مرید ہویا جگاں دے پیر دا، بلال بھی مرید ہویا جگاں دے پیر دا، چھڑیا نکلمہ ہویا ظلم اخیر دا، وہ بلد کولیا تے خود نو لٹا لیا، سونا پیر اساں مدنی بنا لیا۔ قال اللہ تبارک و تعالی والذین یقولون